وڈا سود ایوے کسے مسلمان بھائی دی کنڈ پیچھے او دی عزت نو تار تار کرنا ہے سب تو وڈا سود ہے۔ ہن کی ہے جدو بندہ سامنے ہوندا بلے بلے وی تیرے ورگا کو کائنات چ ہے ہی تے جدو کنڈ دے ورگا دے چول ہی کو نہیں، بول دے نہیں آندے نہیں، بولو تے صحیح کی ہویا جی؟ بالکل۔ نبی علیہ السلام سفر چ جا رہے نے، ایک عرابی آیا، انہیں اس طرح کر کے نا آپ دی مہار نو پھڑیا ہے، اونٹ دی مہار نو پھڑ کے آندا اللہ رسول کوئی ایسا عمل دس دیو ہاں جس نے میں جنت دے قریب ہو جا وَيُبَاعِدُنِي مِنَ النَّارِ تے جہنم تو دور ہو جا۔ آپ نے فرمایا سن پہلی گل لے وے تَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُ بِهِ شَيْئًا، عبادت میری کر، نمازہ پنجے پر، زکات دے، وصیلۃ الرحم اور صلہ رحمی کر، تو جنت دے قریب ہو جائے گا، جہنم تو دور ہو جائے گا۔ سبحان اللہ۔ ہن صلہ رحمی کرنی بڑا اوکھا کام ہے۔ دیکھو نا مولوی جی اگر ایک گال کڈے گا میں پانچ نہ کڈا، میں کنک دی روٹی نہیں کھاندا، بول دے نہیں، ایک چپیڑ مارے میں پانچ مارا۔ اور میں پیغمبر دی سیرت دا مطالعہ کیتا ہے، حیران ہو گیا۔ میں ایک واقعہ پڑھ کے سن لو، آخری بات سنو پھر بنیامین صاحب دا خطاب شروع کرائیے۔ مضمون بہتا لمبا ہے، کھلارنا نہیں بہتا، علماء پیچھے موجود نے ماشاءاللہ، منو احساس ہوتا ہے۔ آخری بات سن لو، ایک تے فتح مکہ والے واقعہ تھوڑے سامنے میں کہ جدو صحابہ مکہ داخل ہو رہے ہیں تو ایک صحابی آندا الیوم یوم الملحمہ، اج کافراں دے گوشت کرن دا دن ہے، تے آقا اس صحابی نو کندھے تو پھڑ کے آندے نے الیوم یوم المرحمہ، اج صلہ رحمی کرن دا دن ہے، گوشت کرن دا دن نہیں۔ پھر آپ نے باہر ہی صحابہ نو کٹھیاں کر کے گیا، جڑا اگے لگ کے دوڑ پہ انہوں کچھ نہیں کہنا، جڑا حرم چاہ جائے کچھ نہیں کہنا، ابو سفیان دے گھر ٹر جائے کچھ نہیں کہنا۔ اللہ اکبر۔ حکیم بن حزام دے گھر چلا جائے انہوں کچھ نہیں کہنا، اپنے گھر وڑ جائے کچھ نہیں کہنا، بیبیاں نو کچھ نہیں کہنا، بچیاں نو کچھ نہیں کہنا، بیماراں نو کچھ نہیں کہنا، مزدوراں نو کچھ نہیں کہنا۔ تے حضرت عمر نے پھر سیدھی طرح کہہ دیو کسی نو بھی کچھ نہیں کہنا، باقی رہ کیڑا گیا ہے۔ وہ دے باوجود 2000 قیدی بنا کے حرم دے سین چ لین دے، کدے لین دے؟ صلہ رحمی، صلہ رحمی ویکھو حرم دے سین چ، جے کوئی شادی تے نہ آئے پھر بھی صلہ رحمی کرنی چاہیے، بول دے جے کوئی جلسے تے نہ آئے مولوی پھر بھی صلہ رحمی کریا کرو، توا نہ لایا کرو۔ ہاں بول دے نہیں کچھ نہیں کہنا۔ 2000 قیدی بنا کے سین چاندے، جتھے اج بیت اللہ دا دروازہ ہے ادو بھی ایتھے ہی سی۔ جگاں دے پیر دروازے چ کھلو گئے، کی فرماندے نے؟ لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ۔ او مکے والے ہو، تھوڑا ایک ایک ظلم مینوں یاد ہے، کتے تسا میرے تے اجریاں رکھیاں مینوں وہ بھی یاد ہے، میری کمر پاک تے اجریاں رکھیاں مینوں وہ بھی یاد ہے، گال چ کپڑے پا کے وٹ دیتے مینوں وہ بھی یاد ہے، میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں وہ بھی یاد ہے، کتے تسا شیب ابی طالب دی جیل چ 2.5 سال تک مینوں قید کر چھڑیا مینوں وہ بھی یاد ہے، کتے تسا میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا مینوں وہ بھی یاد ہے، میری زنیرہ دیاں اکھاں چ گرم کر کے سلائیاں پھیریاں مینوں او بھی یاد ہے، میری سمیہ دے جسم نو 2 ٹکڑے کر دیتا مینوں او بھی یاد ہے۔ ادھر توجہ میرے ول، فرمایا ہن دسو میں محمد تھوڑے نال سلوک کی کراں؟ فواضعی انت کریم ابن کریم، تو کریم باپ دا کریم پتر ہے۔ آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم، مکے والے جو میں یوسف نے بھراواں نو معاف کیتا سی، جاؤ میں محمد نے تھانوں معاف کر چھڑیا سارے نو معاف، تے 2000 دا 2000 ہی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا۔ اے جے صلہ رحمی۔ تے اس تو اگے چلا تے پھر 6000 قیدی جڑے بنائے حنین چ، انہاں قیدیاں دے اندر نبی دی رضائی بہن شیمہ بھی سی تے ماں حلیمہ بھی سی، ہتھ کڑیاں لگیاں نے۔ صلہ رحمی دی زندہ مثال ویکھو تے پتہ ہے جدوں آئیاں نے نا 55 سال تو بعد ملاقات ہوئی ہے بہن دی، تے بازو تو کپڑا تاں کر کے آندی ویرا تینوں لوریاں دیندی رہی ہاں، اے تو دندی او تو وڈی سی جدا نشان اجے بھی ہے۔ اللہ اکبر۔ تے نبی علیہ السلام دی اکھاں جو آنسو آ گئے۔
आंदियां ने सुन वे पीर पीरां दे पीरा तू बैठा विच कचहरी मैं परदेसन दूर डराडी गल सुन एक मेरी असी गरीब कंगाल नुमाने तुसी सरदार उचेरे दुखा दर्दां दियां गल्लां करनियां ने कुछ मैं नाल उतेरे मैं शीमा मेरी मां हलीमा असी दोवें ही तेरियां दाइयां मां मेरी सी दुध पलांदी ते मैसा तेनू चांदी नाल मोहब्बत तेनू चांदी सारा दिन खडांदी अज तू बन गया पीर जगांदा ते पाए शान उचेरा ऐसे हाबा तेरे पकड़ ले आंदाई कुनबा कबीला मेरा अज वीरा मैं कैदी होके आईया तेरे द्वारे ये गल सुन के छम छम रो पे अल्लाह दे नबी प्यारे मोढिया उत्तों चादर भैणा दे हक मारन वाले हो भैणा नू धक्के देन वाले हो भैणा दियां प्रापर्टियां जायदादां ते कब्जा करन वाले हो मोढिया उत्तों चादर ला के पाक रसूल इलाही हेठ वछाई शीमा कारण ते अदबा नाल बठाई सहाबा ने नफरत की थी ये गैर मजहब दी माई हजरत पाक मुसम्मिल क्यों कर इस दे हेठ वछाई नबी के आना नफरत करे हो अल्लाह टोर ले आंदी ए जे मेरी भैन शीमा जो रही है मैनू खडांदी हुक्म दिता सहाबा ताई रब दे रसूल प्यारे अदबो एहतरामो शीमा दे पारों छड़ दियो कई दी सारे जद हजरत ने कई दियां ताई अपना हुक्म सुनाया भैन शीमा दे कई दियां सुन के कलमा बोल सुनाया ये 6000 दा 6000 ही पढ़ लेंदा वना शहदु अल्लाह इलाहा इल्लल्लाह ऐ है सिला रहमत।